ایہو ای دوستو ایہہ گلیاں، ایہو ای اوہ بازار جنہاں دے وچ یش راج چوپڑا جوان ہوئے۔ اوئے ہوئے ہوئے، چیک کریں جی، بالکل تباہ ہو چکی ہے اس کی جو بیسمنٹ اور جو نیچے والی پورشن ہے، آپ دیکھیں۔ یش راج چوپڑا، اوہناں the family دا گھر ہوندا سی، لیکن اج، میرے سامنے ابھی ایک بالکل تنگ سی گلی آ رہی ہے، یہاں سے دو آدمی بیک وقت نہیں گزر سکتے، اور اگر کوئی مر جائے تو یہاں سے جنازہ بھی نہیں آ سکتا، چارپائی بھی نہیں گزری جا سکتی۔ یہ جناب خصوصی مناظر آپ کو دکھا رہے ہیں لاہور شہر سے۔ یہ بالکل ساتھ ایک چھوٹی سی عبادت گاہ بھی ہے۔ ایہہ دیکھو جناب، کنے دردناک سین نیں تہانوں۔ ایہہ لیٹر باکس۔ جی السلام علیکم دوستو، میں اپنی ایک نئی ویڈیو کے ساتھ آپ کی خدمت میں حاضر۔ اس وقت میں موجود ہوں لاہور، اور آج لاہور شہر میں ہم بالی ووڈ کے صف اول کے فلم ڈائریکٹر یش راج چوپڑا کا گھر آپ کو دکھائیں گے، جس کے لیے میں نکل چکا ہوں۔ اپنی گاڑی پارک کی ہے اور ابھی میں چنگچی رکشہ پہ بیٹھ گیا ہوں، کیونکہ شہر کی تنگ گلیوں میں جانا ہے اور وہاں پر گاڑی نہیں جاتی اور سیف مقام پر گاڑی کھڑی کر دی ہے۔ شہر کی تنگ گلیاں شروع ہو چکی ہیں، جس کو اندرون لاہور کہا جاتا ہے، تاریخی لاہور۔ اور میں جا رہا ہوں یش راج چوپڑا کا پرانا گھر۔ بہت تحقیق کی ہے اس کے بارے میں، جیسا کہ یش راج چوپڑا صاحب نے بھی کہا تھا کہ میرا جنم لاہور کے ان تاریک گلیوں، جو کہ اندرون شہر جس کو کہا جاتا ہے۔ یہ جی تنگ گلیوں کا سفر شروع ہو چکا ہے۔ میرے سامنے ابھی ایک بالکل تنگ سی گلی آ رہی ہے، یہاں سے دو آدمی بیک وقت نہیں گزر سکتے، اور اگر کوئی مر جائے تو یہاں سے جنازہ بھی نہیں آ سکتا، چارپائی بھی نہیں گزری جا سکتی۔ شہر کی بہت ساری، لاہور شہر کے اندرون شہر کی گلیاں بالکل اسی طرز کی ہیں، اور ہم جا رہے ہیں جی یش راج چوپڑا کے گھر کی جانب۔ اچھا، یہ رستے میں ایک دروازہ آیا ہے، یہ بہت پرانا، آف کورس، پرانا دروازہ ہے، اور اس میں بھی چھوٹی اینٹوں کا کام ہو گیا ہے۔ اس کو کہتے ہیں دروازہ سرائے سلطان۔ بیسکلی یہ نولکھا والی سائیڈ پہ ہے، لیکن میں ان گلیوں سے گزر رہا ہوں تو آپ کو دکھا دیا۔ اچھا، یہ جناب ایک گھر میرے سامنے آ رہا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چیک کریں جی، بالکل تباہ ہو چکی ہے اس کی جو بیسمنٹ اور جو نیچے والی پورشن ہے، آپ دیکھیں، دیکھیں جناب، یاداں ہی رہ گئیاں جی۔ کتھے گئے اوہ لوک جیہڑے ایہناں گھراں دے وچ رہندے رہے نیں؟ اج اک بے بسی دی تصویر ایہہ بلڈنگ بن کے رہ گئی ہے۔ خوبصورت بالکونی، کسے دور دا محل نما اک گھر ہیگا اندرون شہر دے وچ۔ دوستو، ہمیشہ میں کہنا ہوندا کہ میرے منہ چ بااختیار نکل جاندا ہے کہ ایہہ کسے دور دے وچ بہت وڈے لگژری گھر ہوندے سن، جیہڑے اج وی 75 سال گزرن دے باوجود، بلکہ 75 سال توں وی زیادہ، کیونکہ 75 سال تے پارٹیشن ہو گئے نا، تے ایہہ مکان اس توں پہلے دے بنے نیں۔ 20، 20، 25 سال، زیادہ عرصہ، بلکہ ایہہ دیکھو نا، چھوٹیاں اٹاں دا استعمال ہویا۔ ایہو ای دوستو، ایہہ گلیاں، ایہو ای اوہ بازار جنہاں دے وچ یش راج چوپڑا جوان ہوئے۔ ایہہ جناب جگہ جگہ ایہہ جیہڑیاں گلیاں نیں، اوہناں دے بورڈ لگے نیں سٹی ڈسٹرکٹ گورنمنٹ دی طرفوں۔ تے ایہہ چیک کرو تسی۔ دوستو، 27 ستمبر 1932، 27 ستمبر 1932، لاہور کی ان تنگ گلیوں میں ایک ہندو پنجابی کھتری فیملی، جس کے سربراہ لال ولایتی راج چوپڑا کے ہاں ایک آٹھویں بچے نے جنم لیا۔ ان کے سات بچے آلریڈی تھے اور یہ آٹھواں بچہ پیدا ہوا، جس کا نام رکھا گیا یش راج چوپڑا۔ جی ہاں، کیا کسی کو پتا تھا کہ ان تنگ تاریک گلیوں میں پیدا ہونے والا یہ بچہ ایک دن دنیا میں اپنا نام بنائے گا، کامیاب ترین فلمیں وہ عوام کو دے گا، یش راج چوپڑا؟ جی ہاں۔ دوستو، لال ولایتی راج چوپڑا، ان کے آٹھ بیٹے بیٹیاں تھے اور یش راج چوپڑا سب سے چھوٹا تھا۔ لال ولایتی راج چوپڑا اوہ اک پبلک ورکس ڈپارٹمنٹ، سرکاری محکمہ، اس میں بطور اکاؤنٹنٹ ملازمت کرتے تھے اور ان کا رہن سہن بھی بہت اچھا تھا۔ یش راج چوپڑا نے اپنے بڑے بھائی جن کا نام بلدیو راج چوپڑا، جن کو بی are Chopra بھی کہا جاتا ہے، اور ان کے گھر میں تربیت پائی۔ بی are Chopra بھی اس وقت جو ہے نا وہ ایک فلمی پترکار، جن کو جرنلسٹ یا صحافی بھی آپ کہہ سکتے ہیں، وہ تھے اور ان کا بھی ایک اپنا مقام تھا۔ یش راج چوپڑا 1945 کو جالندھر چلے گئے۔ دوستو، یہ گلیاں ابھی آپ جو دیکھ رہے ہیں، یہ سارا علاقہ چھوڑ کر 1945 کو جالندھر چلے گئے، جہاں دوآبہ کالج میں اپنی تعلیم جاری رکھی۔ اس کے بعد وہ لدھیانہ چلے گئے۔ فلم انڈسٹری ان کے مقدر میں تھی، انہوں نے ایک نام بنانا تھا، لہٰذا انہوں نے پھر ممبئی میں مستقل سکونت اختیار کر لی اور اس کے بعد پھر وہاں ایک I S جوہر کے ساتھ مل کر اسسٹنٹ ڈائریکٹر کے طور پر فلمیں بنانی شروع کر دیں۔ بس پھر ان کی کامیابیوں کا سفر یہیں سے شروع ہوتا ہے۔ ایہہ دیکھو جناب، کنے دردناک سین نیں تہانوں۔ ایہہ لیٹر باکس، ایہہ فیملی جیہڑی ایتھے رہندی ہوئے گی، اوہ ایہہ لیٹر باکس نوں استعمال کردی ہوئے گی۔ اج دیکھو، بہت برے حالات نیں۔ ایہہ چیک کرو، پرانے زمانے دیاں دکاناں۔ میں وچ دکھایا نہیں، لیکن میں جگہ جگہ توں پچھدا جا رہیا واں کہ یش راج چوپڑا ہوراں دا جیہڑا پرانا گھر سی، اوہ کس سائیڈ تے وے، لہٰذا میں بالکل اوسے سائیڈ نوں جا رہیا۔ تہانوں اگے جا کے میں اوہ وی دکھا لینا۔ دوستو، یش راج چوپڑا نے بطور ڈائریکٹر اپنا جیہڑی پہلی فلم سی، سوشل فلم، بڑی کامیاب، دھول کا پھول بنائی تے اوہدے پروڈیوسر جیہڑے سن، اوہ ایہناں دے بھائی بی are Chopra سن۔ یش راج نے 1970 کو، یعنی کہ 1970 میں، 1970 میں پمیلا سنگھ سے شادی کی، جن سے ان کے دو بچے، جن کا نام آدتیہ چوپڑا اور ادے چوپڑا ہے۔ ٹھیک ہو گیا۔ یش راج چوپڑا جیہڑے کہ 13 اکتوبر 2012 نوں ڈینگی بخار دا شکار ہوئے اور فیر 21 اکتوبر 2012 نوں انتقال کر گئے۔ تے ایہہ اوہناں دا جیہڑا علاقہ اے، اوہناں دا آبائی جیہڑا شہر اے، آبائی جیہڑیاں گلیاں نیں پرانیاں، ایہہ میں اوتھوں دی ہوندا ہویا تہانوں پورا اک میں منظر دکھا رہیا۔ تہانوں میں صرف فوری طور تے اوہناں دا گھر اس لئی نہیں دکھایا کہ تہانوں پتہ تے چلے نا کہ یش راج چوپڑا یا جیہڑے ہور اندرون شہر دے رہن والے اوس دور دے بزنس مین سن، ہندو، سکھ، کھتری، اوہ کتھے رہندے رہے نیں۔ ایہہ سارا علاقہ امیر ترین اوس دور دے وچ ہندوآں دا سی، حویلیاں بنیاں نیں اور ایہہ ساریاں چھوٹی اٹ دا شاہکار اے۔ بہت سارے مسلمان وی ایتھے رہندے ہوندے سن، لیکن ایہہ جناب تہانوں جیہڑے خصوصی مناظر وکھائے جا رہے نیں، ایہدے وچ میجاریٹی اوہ گھر نیں جیہدے وچ ہندو، رچ ہندو جیہڑے نیں، اوہناں دے فیملیاں، اوہناں دا پریوار رہندا ہوندا سی تے 1947 نوں چھڈ کے فیر ایہہ سارا کجھ تے ایتھوں انڈیا دے علاقے وچ چلے گئے۔ بہت سارے مار کٹائیاں وی ہوئیاں، لٹا لٹائی وی ہوئی، بٹ ایہہ پارٹیشن ہو گئی اور ایہہ یاداں جیہڑیاں نیں اوہ رہ گئیاں۔ ایہہ لاہور شہر دے خصوصی مناظر تہانوں وکھا رہیا اور میں جا رہیا واں یش چوپڑا اوہناں دی رہائش گاہ دی طرف۔ دوستو، ایہہ گلی آ گئی جتھے یش چوپڑا دا گھر اے۔ ایہہ چیک کرو، ایہہ بالکل ہن ختم تے نہیں ہویا، لیکن بند ہو چکیا اے۔ ایہہ ریڈ کلر دا، میرون کلر دا جیہڑا دروازہ نا، ایہہ اتے تسی دیکھو چبارہ، ایہدے بارے چ کہیا گیا اے، ایہہ دیکھو دو کبوتر، کہ ایہہ یش راج چوپڑا اوہناں the family دا گھر ہوندا سی، لیکن اج ایہہ بالکل ایتھے آبادی نہیں۔ تے یش راج چوپڑا ہوراں دیاں یاداں اس گھر دے وچ ضرور ہون گیاں، لیکن اوہ مکین ایتھے ہے نہیں۔ ایہہ جیہڑی فیملی نوں 1947 دی پارٹیشن دے بعد الاٹ ہویا، مسلم فیملی، اوہ وی ایتھے اج کل نہیں رہ رہی۔ تے ایہہ کوڑا کرکٹ گند اگے پیا، جیہڑا کہ قابل افسوس ہیگا، ایہہ نہیں ہونا چاہیدا۔ ایہہ دیکھو جی، کدی اس گھر دے وچ کوئی جان سکدا سی کہ جیہڑا بچے پیدا ہوئے نیں بی are Chopra تے یش راج چوپڑا صاحب، اوہ دنیا تے اپنا ناں روشن کرن گے فلم انڈسٹری دے حوالے نال، بالی ووڈ چ۔ ایہہ اوہناں دے کمرے جی، ایہہ وی دیکھو ٹٹ پھٹ دا شکار، چھتاں ختم ہو گئیاں ٹوٹلی۔ ایک بہت سارا خستہ حالی کا منظر ہے۔ یش راج چوپڑا کی رہائش گاہ بالکل اب تباہی کے دہانے پر ہے۔ یہ جناب خصوصی مناظر آپ کو دکھا رہے ہیں لاہور شہر سے۔ یہ بالکل ساتھ ایک چھوٹی سی عبادت گاہ بھی ہے۔ یہ مندر ہے یا ایگزیکٹلی مجھے نہیں پتا یہ کس چیز کا مندر ہے، مطلب ہے شیو مندر ہے یا کیا ہے، یا آریہ سماج ہے۔ یہ بالکل میرے سامنے اس میں بھی ایک آبادی، ایک فیملی رہتی ہے، لہٰذا میں اندر نہیں جا سکتا کیونکہ ان کا تالا لگا ہوا تھا جو فیملی رہتی تھی۔ اچھا، یہ جو گلی ہے نا، اس میں بھی آپ دیکھیں کہ اینٹوں کا فرش، یہ بھی صدیوں پرانا ہے۔ آپ دیکھ سکتے ہیں اینٹیں۔ اوہو، ویکھو جی دوستو، جتنا بھی پرانا لاہور ہے، اندرونِ لاہور ہے، وہ سب میں چھوٹی گلی، بڑی گلی، یہ اس طرح کے فرش جو ہے نا، وہ چھوٹی اینٹ کے وہ بنائے گئے ہیں۔ رائٹ لیفٹ پہ بہت بڑے گھر جو کسی دور میں ہندو، رچ ہندو جو ہے نا، ان کی ملکیت تھی، لیکن اس کے بعد پھر آج یہ ساری چیزیں بے بسی کا عالم اس چیز کی گواہی دے رہے ہیں کہ پرانا لاہور ایک بہت اچھا اور امیر لوگوں پر مشتمل تھا۔ گو کہ آج بھی لاہور میں مسلمان بہت سیٹلڈ ہیں اور ان کی بڑے جو ہے نا وہ بڑے بڑے گھر ہیں، لیکن یہ جو چوگاٹھے ہیں، یہ جو دروازے ہیں، یہ جو کنڈیاں ہیں، ویکھو جی، یاداں چھڈ کے تے لوک چلے گئے تے ایہہ حویلیاں نما جیہڑے گھر نیں ایتھے ہی موجود نیں۔ ایہہ چھتی حویلی جی، پرانیاں یاداں دوستو۔ ایہہ چیک کرو تسی، ایہہ خصوصی مناظر تہانوں دکھائے جا رہے نیں، جتھے یش راج چوپڑا، بالی وڈ the وڈا ناں، اوہ کھیلدے رہے، اوہناں دا جنم ہویا، اوہناں نے ایتھے اک اپنا ارلی ایج گزاری۔ وہ چیزیں تو آج موجود ہیں، لیکن وہ لوگ موجود نہیں دوستو۔ ہاں، وہ آج بڑے بڑے عہدوں پہ ہیں، بڑا پیسہ ہے، لیکن یہ جو آپ کو مناظر دکھا رہے ہیں، یہ وہ اب دوبارہ ان میں رہ نہیں سکتے۔ پارٹیشن ہو گئی اور سارا کچھ آہستہ آہستہ پرانی بلڈنگیں تباہ ہو رہی ہیں۔ ایہہ چیک کرو جی، چھوٹی اٹ دا مکان بنیا، اتے دیکھو ایہہ وی دروازہ کھڑکی اے، رائٹ سائیڈ تے وی اے، تے ایہہ اک چھوٹا دروازہ مینوں نظر آ رہیا اے۔ بہت ہی دل دکھی ہویا اے دیکھ کے کہ تسی دیکھو کہ جدوں دیاں چیزاں بنیاں نیں، کسے نوں پتہ سی کہ چھڈ کے اسی جانیاں نیں؟ تے ایہہ جناب تہانوں خصوصی مناظر اندرونِ شہر دے وچ، ایہہ سارا ایریا جیہڑے گوانڈ دے وچ ہیگے نیں یش راج چوپڑا دے ہمسائے، اوہ گلیاں، اوہ محلے جیہڑے اج بالکل خستہ حالی دا شکار نیں۔ ایہہ چیک کرو جی، کالا، کی کہندے نیں، کالی لکڑی۔ ایہہ دیکھو جی، اک توں ودھ اک شکار۔ ایہہ ہن پتہ نہیں کی لکھیا اے، کوئی سمجھ نہیں آئی مینوں۔ ایہہ اک جگہ دے دروازے تے بہت وڈی تحریر لکھی سی، میں کوشش کیتی پڑھن دی، لیکن ایہہ مینوں سمجھ نہیں لگی ایہہ کی لکھیا اے۔ ایہہ جناب، ایہہ وی اوہی پرانی چیز اے۔ دوستو، ایہہ گلیاں، محلے، ایہہ ایتھے رہن والے لوک نہیں جاندے کہ ایہناں دے وچ کنے کنے رچ لوک ایتھے رہ چکے نیں، کنے کنے ایس ویلے سٹارز جیہڑے بالی وڈ دے وچ بنے نیں۔ ایہدے نال ہی اک نزدیک میں پہلی ویڈیو چ دکھایا سی، محمد رفیع دا گھر وی ہیگا، اوہ وی اندرونِ شہر دے وچ بھاٹی گیٹ دے اندر اے۔ اوہدا میں لنک دے تا، تسی اگر محمد رفیع دا لاہور والا گھر، گو کہ اوہ پیدا لاہور نہیں سن ہوئے، لیکن لاہور اوہ 11 سال، جیہڑا نا اوہ 11 سال دی ایج وچ ایتھے آئے سن تے 9 سال رہے سن۔ اوہ وی تسی اگر ویڈیو ویکھنا چاہو تے لنک جیہڑا نا میں ڈسکرپشن چ دتا اے۔ لیکن فی الحال ایہہ ویڈیو جیہڑی اے نا، ایہہ تہانوں گلیاں محلے وکھا رہیا یش راج چوپڑا صاحب دے تے اوہناں دے چاروں طرف جیہڑے ہمسائے نیں یا جیہڑے لوک رہے نیں یا رہ رہے نیں، ایہہ اوہ مناظر تہانوں اوہ تنگ گلیاں دکھائیاں جا رہیاں نیں۔ دوستو، ایہہ سی اج دی ویڈیو، امید اے تہانوں اچھی لگی ہوئے گی۔ ایہہ تنگ گلیاں، تنگ بازار، پرانے لاہور دی تہانوں سیر کرائی اے۔ میں اپنی جلد ویڈیو اک ہور نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا اور امریش پوری دا جیہڑے ایتھے ہیگے نیں، اوہناں دے فور فادرز، اوہناں دے جیہڑی ایتھے گھر یا کوئی نشان پتر نیں، اوہدے تے کم کر رہیا، اوہ وی تہانوں دکھالاں گا۔ اس لئی چینل نوں سبسکرائب کر لو تاکہ میری ہر ویڈیو تہانوں بروقت مل سکے۔ تے اپنیاں دعاواں چ مینوں یاد رکھنا۔ ڈھیر سارا پیار تہاڈے ساریاں لئی۔ کمنٹ کر کے دسنا کہ ویڈیو کیسی لگی۔ رب راکھا۔